بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسیں سب خیریت نال ہووو گے، ٹھیک ٹھاک ہووو گے، خوش ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے ہاں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ ساریاں نوں ساڈے ولوں رمضان دی دوسرا روزہ بہت بہت مبارک ہووے۔ اللہ پاک تہانوں خوش رکھے تے ایداں ہی رمضان دے روزے رکھن دی توفیق دیوے۔ تے فیر انشاءاللہ آپاں رل کے عید دیاں خوشیاں دیکھاں گے۔ تے چلدے ہاں، اج اسیں اپنے کم شم کردے ہاں تے نالے تہانوں دکھانے ہاں۔ اج دے نظارے نزورے دیکھدے ہاں تے گلاں باتاں کردے رہواں گے۔ تے اج ساڈے وچھے نوں وی ساڈے تے رحم آ گیا تے اج واہوا سپیڈ پھڑدا پیا وا۔ اج تہانوں ایہدی دوڑ وی دکھانے ہاں تے نالے اسیں چھیتی پہنچدے ہاں تے فیر کوشش کراں گے چھیتی اوتھوں واپس آن دی۔ اج سانوں جا کے اوتھے پے جانی اے مصیبت، پٹھے پر سارے بھج گئے ہونے آ، کیونکہ اج پانی سیگا جلدی تے ساڈے جاندیاں تک پانی لگ گیا ہونا تے سانوں پانی دے وچوں پٹھے چکنے پینے تے پنڈاں ساریاں گلیاں ہونیاں۔ تے پوری امید آ کہ کپڑے سارے گلے ہو جانے۔ چلدے ہاں، جا کے دیکھدے ہاں اج کی بندا اوتھے تے نالے فیر تہانوں نظارہ کراواں گے۔ فی الحال اسیں رستے چ ہالے۔ اج کرو جی نظارہ، صبح صبح دا نظارہ کرو۔ اج ایہہ نکل رہیا سورج، ایہہ درخت دے وچوں دی تسیں سورج دی روشنی دیکھو، ہلے پوری طرح نہیں نکلیا۔ ایہہ دیکھو، آ گیا سورج۔ دیکھو پنڈ دی ہریالی سویرے سویرے۔ تے ماشاءاللہ کنکاں دیکھو تسیں، سٹن لگا سی ایہہ مینوں۔ بچے نوں عقل آئی ہے نا۔ کنکاں اج کل چ بس شروع ہو جانیاں۔ سارے لوک مینوں لگدا انتظار کردے وی اک جنا شروع کرے، فیر اسیں وی شروع ہوئیے۔ ایس دفعہ ہتھ والی واڈھی تھوڑی ہونی آ، مشیناں والی بہتی ہونی آ، کیونکہ فصل گری تھوڑی آ ایس دفعہ۔ پچھلی دفعہ ہواواں چل کے نا ایہناں دناں چ آ کے بارشاں ہو گئیاں سی تے کنکاں گر بہت گئیاں سی۔ دوجی سائیڈ تے گھر واڈھی۔ ڈگیاں کنکاں جیہڑیاں نا، اوہ فیر مشیناں نال وڈھنیاں اوکھیاں ہو جاندیاں۔ مشیناں اوہناں نوں جھاڑ بہت دیندیاں، دانے بہت کر جاندے اوہناں دے۔ تے جیہڑے ہتھ نال جدوں وڈھی دیاں، اوداں فیر دانے وی نہیں کردے تے جیہڑی ہتھ نال وڈھی ہوئی کنک آ، اوہ چکی وی آسانی نال جاندی، اوہدی فیر توڑی بن جاندی آ۔ کچھ فصل زمیناں ہیگیاں جیہڑیاں کلر والیاں سی، اوہ کنکاں پک گئیاں تے اوہناں نے لوکاں نے وڈھ کے تے کنک گھر وی لے گئے آ۔ ایدھر ہالے نہیں شروع ہویا ساڈے علاقے چ کم۔ ساڈے علاقے چ کلر ذرا تھوڑا وا، اس کر کے ایتھے ہلے کنکاں تہانوں دکھ رہیاں کہ وچ وچ ہلے ہریاں وی ہے تے تقریباً 90-95% جیہڑیاں پک گئیاں، تیار ہو گئیاں، کوئی تھوڑیاں بہتیاں ہریاں رہ گئیاں۔ لو جی، میرے گل کردے کردے سورج نکل آیا باہر، نظر آ رہیا ہونا تہانوں۔ ایہہ نظارہ چیک کرو جی تسیں، درختاں دے پچھوں سورج آ رہیا۔ ایہہ ماحول تہانوں شہر چ گھٹ دیکھن نوں ملدا ہونا تے تسیں اج پنڈ چ دیکھو فیر۔ چلو ہن آپاں چلدے ہاں اگے تے جا کے کریے کم شم اپنے تے فیر تہانوں دکھانے ہاں اج دے باقی نظارے۔ لگدا کہ اج تاں یا ریڑھی توڑو گا تے یا سانوں توڑو گا۔ کیا بات آ ایہدی! چھا گیا، چھا گیا، اج تاں چھا گیا۔ زندہ باد۔ تینوں کہا پت جاندے ہے وی ایویں ہی جانا اج۔ آس پہنچ گئے۔ کیا بات آ، ایہہ تاں 10 منٹاں چ ہی لے آیا۔ اچھا۔ پہنچ آئے جی اسیں مربے۔ آہ وڈھے پئے پٹھے تے اج وچھے دی مہربانی ہے کہ اوہنے دوڑ لا تی تے سانوں ٹائم نال پہنچا تا۔ میں تہانوں پانی دکھاواں، پانی بالکل کنارے تے آیا پیا۔ دیکھو، پانی شروع ہون والا ہی آ، کھالا بھر گیا تے پانی آن لگ جانا۔ آ ہن چھیتی چھیتی اسیں پنڈاں پا لئیے۔ پنڈ پینی شروع ہو گئی آ۔ زاہد آ جا اوئے۔ آہ لگا ہویا جی پانی والا بندہ پانی لان۔ تے ایہنوں وقت پیا کھڑا، سانوں اپنا وقت پیا کھڑا۔ چل زبیر، چھیتی چھیتی کر، شاباش۔ ویڈیو بنا لا تے پانی چکنے پؤ گے، چنگا رہوں گا۔ توں چاہنا بھیجی لواں۔ نہیں نہیں، ہن نہیں بھیجدے، ہن آپاں پہنچے آں۔ اوہ مینوں لگدا آپاں نوں وڈھنے پینے آ۔ صبح صبح ایتھے تتلی لبھ گئی تے آہ ساڈے ہتھاں دا حال دیکھو، جدوں اسیں پٹھے پائی دے تے ساڈے ہتھاں دا حال ایداں دا ہو جاندا۔ آہ بیٹھی اے تتلی۔ چل اڈ کے دکھا، اڈنا آندا؟ او گئی، او گئی، او گئی۔ او لو جی رانا صاحب، بس کرو ایہناں۔ لو جی، پنڈاں پے گئیاں دوویں۔ پانی توں بچ گئے آں اسیں تے پنڈاں ہن لگے آں چکن چھیتی چھیتی۔ لو جی، توڑی پان the time آ گیا تے توڑی مک چلی، آہی رہ گئی جیہڑی ڈھیری پئی آ۔ تے کنک پکی کھڑی آ، اللہ کرے ہن توڑی ہور لبھدی وی نئیں فی الحال اپنی۔ کنک نکلوگی تے فیر ای توڑی آنی آ۔ اللہ خیر کرے، کنک وی جلدی نکلنے آلی آ بس۔ زبیر، ریپر آلے دا پتا نئیں کیتا؟ نئیں۔ پتا کرو فیر اوہدا۔ ہلے بنے چھڈانے تاں بس نا ڈھل گئی۔ ہاں جی، اسیں ایہہ وڈھا دینی آ مشین دے نال تے اوہدے واسطے وی پہلاں ایہدیاں سائیڈاں جیہڑیاں نا ساریاں وڈھنیاں پیندیاں، کیونکہ اوہ ٹریکٹر فیر سائیڈ توں گھمدا نئیں، اس کر کے ہتھ نال سائیڈاں وڈھنیاں پیندیاں۔ اک دو دن چ نا شروع کر دینا کم تے فیر ٹریکٹر نے اک دن چ ای وڈھ جانی آ ایہہ۔ فیر تہانوں دکھاواں گے جدوں کنک وڈھ ہوندی آ جی۔ تے نالے اسیں شروع کر دینے آ سبھڑ وٹنے، سبھڑ وی کہندے ایہناں نوں، کھبڑ وی کہندے۔ 2 دن تاں سانوں ہن کھوتنا پینا گھاہ، کیونکہ توڑی ہو گئی اینڈ۔ تے نہ گھاہ کھوتیا، ڈنگراں نے کہنا، "آ جاؤ ساڈے اگے تسیں، اسیں تہانوں کھا لیندے آں۔" چلو جی، ہن اسیں توڑی پا لئیے۔ آخرکار ددھ وی لینا۔ تے ملدے آں تہانوں اگے جا کے ریڑھی تے بیٹھ کے۔ ایتھے گڈ ہو رہی اے جی کپاہ۔ آہ بندہ کپاہ گڈ رہیا، چودھری شریف۔ ہاں، چھڈ دے ویڈیو اوتھے۔ آہ ایدھر گوڈی کر لئی ہوئی آ نے۔ آہ تسیں دیکھدے گھاہ پٹھا سدھا کرتا تے ایدھر گوڈی کرن آلی آ۔ ایہہ صرف مٹی اتے تھلے کرنی آ، جیہڑا گھاہ وا اوہ سک جاوے۔ شریف، اکلے نے کیتی ساری؟ ہاں۔ اوہ اسیں دو کھتے کڈھا گئے سی۔ کنی جگہ وا؟ 1.5 کلہ۔ آہ 1.5 کلہ جگہ جی، بندے نے اکلے نے ہمت ماری آ۔ آہ دیکھو تسیں، اوہ کھالے توں شروع ہوندا، اوہ ٹاہلیاں کولوں۔ تے ایتھے آ کے مکدا۔ آہ جیہڑی جگہ رہ گئی کرن آلی گوڈی، باقی ساری جگہ ایہنے گوڈی کر لئی ہوئی آ۔ آہ ہیگا کپاہ دا بوٹا۔ ایہہ شریف، تقریباً کنے دناں دے ہو گئے بوٹے؟ آہ جیہڑے کپاہ دے؟ ہو گئے آ 1.5 مہینے دے۔ ایہہ جی آہ 1.5 مہینے دا بوٹا ہو گیا۔ تے تسیں دیکھ سکدے آ، ایہہ کپاہ حفاظت بہت منگدی آ۔ شریف، ایہہ کنی دیر تک تیار ہو جاندی؟ ایہہ جی 6 مہینیاں چ تیار ہو جانی اے۔ ایہہ کپاہ دی فصل جیہڑی اے، 6 مہینے دی فصل ہوندی اے، 6 مہینے بعد تیار ہوندی آ۔ تے انشاءاللہ جدوں ایہہ تیار ہوئے گی، اودوں وی تہانوں دکھاواں گے۔ تے جدوں ایہہ کپاہ چگن آلے the time آیا، فیر تہانوں چگدے وی دکھاواں گے۔ تے ہن آپاں چلدے آں، ریڑھی تیار آ، تے جا کے بہنے آں ریڑھی تے، تے فیر تہاڈے نال گل بات کردے آں۔ تہانوں سڑک دا نظارہ کراواں۔ آہ دکھدے تہانوں ایتھوں ٹویا بنیا ہویا، ایہہ تھلے ہیگی آ سیہ دی کھڈ۔ اوہ سیہ نے ایتھوں سڑک دے تھلوں ایدھروں شروع کر کے تے سڑک دے تھلوں دی لنگھ گئی ہوئی آ۔ اس کر کے نا سڑک ایتھے بیٹھی جاندی آ، جدوں ایتھوں کوئی نہ کوئی چیز بھاری لنگھدی آ تے آہ سڑک دے وچ ٹویا بنی جاندا۔ جدوں اسیں ایتھوں لنگھی دا ساڈے جمپ لگ جاندا۔ آہ دیکھو تسیں، آہ وا جی سیہ دی کھڈ، ایتھوں جاندی آ تے اوہ نہر تھلوں دی سڑک تے لنگھ کے تے اگے نہر دے وچ تک جاندی اے۔ آہ پیا ایہدا کنڈا، آہ دیکھو، آہ ہیگا سیہ دا کنڈا۔ تے ایہہ جیہڑے فالتو کنڈے ہوندے آ، اوہدے اتے جھاڑ دیندے آ، اوہدے جسم تے سارے کنڈے ای کنڈے ہوندے آ۔ تے ہن چلدے آں اگے، تے میں کوشش کروں گا کہ تہانوں تصویر وی ایہدی دکھاواں وچ۔ آہ کچھ دن پہلے اینا زیادہ جمپ نہیں سی ایتھوں لگدا۔ ہن اوہ سڑک بندی آ نا، سڑک دے واسطے لے کے آندے آ سامان، بجری وغیرہ، ٹرک۔ اوہ سامنے ٹرک آ رہیا۔ تے جدوں ایہہ ٹرک ایتھوں لنگھدے آ، اوہدی وجہ توں سڑک اوتھوں زیادہ بیٹھ گئی، کیونکہ اوہنے اک کنارے توں کھڈ کڈھ کے تے دوسرے کنارے تک آئی ہوئی آ۔ اس کر کے تھلوں جگہ ہو گئی نرم، تے اوہ تھلوں جدوں جگہ نرم ہو گئی، اتوں جدوں وزن آلی کوئی شے لنگھدی تے ٹویا بنی جاندا۔ تہانوں دکھانے آں اسیں، ایتھے جٹاں دی فوج لگی ہوئی پٹھے وڈھن۔ آہ منڈیاں دے تسیں عمراں دیکھو تے ایہناں دے کم دیکھو۔ آہ جوان وڈھ رہے آ پٹھے۔ چکدا کیہڑا تہاڈے چوں؟ علی، توں چک لینا پنڈاں؟ میں کہنا فیر اک چک کے وکھا دے۔ محسن، چکائیں۔ آہ جوان پنڈ چکن لگا، تسیں دیکھیو ہن۔ محسن وی چک لیندا۔ محسن نے رکھیا جی روزہ، جیہنے آہ جیہڑا ارلی سائیڈ تے آ، ککر آلی سائیڈ تے، نہیں تے ایہہ وی جوان چک لیندا۔ آ خیر ہو گئی۔ لو جی ماشاءاللہ جٹ لے گیا پنڈ چک کے۔ چھا گیا علی، چھا گیا توں۔ چلو جی چلدے ہن اگے آپاں۔ اوہ کھڑی آ ریڑھی تہانوں دکھدی، اوتھے تک لے کے جانے جوان نے۔ اک جنے دی ڈیوٹی لگی ہوئی آ وڈھنے تے، اک جنے دی ڈیوٹی لگی ہوئی آ پٹھے پانے تے۔ چنگا وی کاکیو، بائے بائے۔ اسیں پہنچ آئے آں پنڈ تے بچے ہلے جا رہے آ سکول۔ اج اسیں صحیح چھیتی ٹائم نال آئے آں۔ چل وی جوانا، پہنچا دے چھیتی چھیتی گھر۔ مرغیاں کھا رہیاں اج جی لبھ لبھ کے اپنا دانا پانی۔ آہ کھڑا نال اوہدے ککڑ تے آہ کھڑا حملہ آور، ساڈی ریڑھی تے حملہ کرن آلا فوجی۔ آ گیا جی اپنا محلہ، پنڈ دا آخری محلہ۔ ویہڑا اسیں اج بدل لیا۔ ایہہ نواں ویہڑا رکھیا تے پٹھی ریڑھی چلاندا۔ آ رہے آ جھولے۔ آہ لگا آ ویہڑا ریڑھی چلا کے سانوں جھولے دین۔ لو جی، فہد صاحب وی آ گئے وچ۔ چلے گھر نوں۔ ریڑھی اڑ گئی۔ چلے گھر نوں تے پٹھے لین۔ مصیبت صرف توڑی مک گئی اے، تاں پئی آ۔ آہ اسیں وڈھدے پئے آں جی پالک، جیہڑی آ ودھ ودھ کے نا، اوہ بہتی وڈی ہو گئی، پک گئی آ تے ہن ایہہ کھان دے قابل نہیں رہی تے ہن ایہنوں وڈھ کے تے پاندے آں مجھاں نوں، گاواں نوں۔ آہ دیکھو، آہ پالک سی جیہڑی نا، ایہہ پک پک کے ہن بہتی وڈی ہو گئی۔ تے آہ سارا اتے بی ایہدے لگ گیا پک پک کے۔ آہ پالک دا بی آ، ہلے کچا اے فی الحال، لیکن ایہنوں اگر رکھی رکھیے ایداں ای، ایہنے سک کے تے پک جانا۔ تے اج اسیں ایہنوں وڈھ کے تے پاندے آں مجھاں نوں۔ لگیاں ہوئیاں ڈھیریاں۔ ایہہ صرف سانوں مصیبت تاں پئی تاکہ ساڈی توڑی مک گئی آ۔ تے آہ ویکھو داتی وجی صرف وڈھدے ای۔ اسیں پٹھے وڈھدے، داتی نے سانوں وڈھ لیا۔ ایہہ ہن پٹھیاں چ پاواں گے توڑی دے طور تے، توڑی اونی گھٹ پے جوگی۔ چلو جی، ہن اسیں ایہنوں سٹ لئیے تے چلدے آں گھر۔ دیکھو، اج نواں ویہڑا جوڑیا، دوسرا ڈھگا تھک گیا سی، فیر آہ نواں جوڑتا۔ ہن پٹھے سیگے تھوڑے نیڑے ای تے میں کہیا چھوٹا ویہڑا جوڑ لئیے۔ آہ بیٹھے آ اتے جھوٹے لین آلیاں سواریاں تے آہ لگا ہویا انجن۔ شاباش، شاباش، خیر ہو گئی، خیر ہو گئی، خیر ہو گئی جی۔ ہن میں پہنچ آیا گھر تے کم شم ختم کر کے تے ہن میں کردا آرام تے اج دا ویڈیو کردے آں ایتھے ختم۔ اسیں ملاں گے تہانوں انشاءاللہ اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو، دیکھدے رہیو پینڈو ولاگ تے اودوں تک رب راکھا، اللہ حافظ۔